اج اتفاق ہے کہ اتنے خیرات دعوت دا پروگرام بھی ہے، 3 بجے قریب جنازہ بھی ہے۔ اللہ رب العزت اسانو جس طریقے کے بھائی فوت ہوئے نے اساں بھی فوت ہو جانا ہے۔ اللہ رب العزت ایمان دی سلامتی نال موت نصیب فرما۔ موت دا تے وقت دا پتہ ہی نہیں ہے، کسی وقت بھی آ سکتی ہے، تو بندے نو ہر وقت تیار ہونا چاہیے۔ ہر وقت کوئی پتہ نہیں، نوجوان ہوندا ہے گھروں نکلے ایکسیڈنٹ ہو گیا جی فوت ہو گیا، پتہ ہی نہیں چلے گا، کوئی پتہ نہیں ہے۔ ہر وقت تیار ہونا چاہیے، سانو اس حیثیت نال زندگی گزارنی چاہیے کہ قبر دے اندر جاوے تے پریشانی کوئی نہ ہوئے۔ قبر دے اندر تے ہر ایک نے جانا، اور یہ بھی دعا کرو جو اللہ سانو مرن تو بعد قبر بھی نصیب کر دے، ورنہ کتنے لوگ ہوندے نے بیچارے جنہاں نو قبر نصیب نہیں ہوندی، جنہاں دی 4 پائی نو کندھا دین والے انہاں دے عزیز اقارب نہیں ہوندے، پردیس وچ فوت ہو جاندے نے، لوگ اجنبی سمجھ کے دفن کر دیندے۔ اللہ رب العزت سانو ایمان دی سلامتی نال دنیا تے رکھے، اور موت دے تو ایمان دی حالت دے اندر دے، اعمال صالح دی حالت دے اندر دے۔ اس وقت بندے نو اس طریقے تیار ہونا چاہیے ہر وقت آخرت واسطے کہ کسی وقت ہی موت آ جائے، سانو موت دے وقت شرمندگی نہ ہو۔ میرے بھائیو ٹھنڈے دل نال سوچو، اگر میں اللہ نہ کرے میں دھیاں بہناں دا حق دیونا تے میرے تے موت آ گئی ہے، موت تو بعد تے میں دے نہیں سکدا۔ میں کسے دا قرضہ دیونا تے موت تو بعد تے دے نہیں سکدا۔ کسے نال میں زیادتی کیتی ہے، موت تو بعد تے میں معافی نہیں مانگ سکدا۔ میں نمازاں چھوڑیاں قضا کیتیاں، موت تو بعد تے میں پوریاں نہیں کر سکدا۔ میں روزے چھوڑے موت تو بعد پورے نہیں کر سکدا۔ گوانڈیاں نال میں لڑے ہم تے موت آ گئی ہے، گوانڈی نال صلح نہیں کر سکیندی۔ ایمانداری نال دسو، موت تو بعد تے ککھ بھی کوئی نہیں، کچھ بھی نہیں کوئی بندہ کر سکدا۔ یہ تیاری ہے ابتدا دے اندر، ہر وقت بندہ تیار ہوئے، ہر وقت ہر لمحہ ہر لحظہ تیار ہوئے۔ انہوں یہ ٹینشن نہ ہوئے کہ موت آئے گی پتہ نہیں کیا بنے گا، بلکہ اس طریقے تیار ہوئے۔ رب دا قرآن ہے کہ موت دے فرشتے آن، توجہ کرنا، اے اللہ دا قرآن ہے، مومن نو کس طریقے ہونا چاہیے۔ اللہ اللہ، موت دے فرشتے آئے تے آتے کی آخدے نے مرن والے نو، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او مرن والیاں توجہ کر، موت ہر ایک تے آنی ہے۔ ایک او بد نصیب بھی ہے جس تیاریاں نہیں کیتیاں تے موت دے فرشتے آئین، یضربون وجوہہم وادبارہم، ایدے منہ نوی مرین دیکھنن، ایدی کانڈ تے کٹین دیکھنن، تے آدن اخرجو انفسکم، کڈو اپنی جان سنو کڈ کے دیو۔ اے جان بھی کڈ کے آپ حوالے نہیں کر سکدا، کیوں انو مرین دیکھنن جو اس اپنی آخرت دی تیاری۔ ایدے ذمہ گناہ ویتنن، ایدے قصور ویتنن کہ اپنے آپنوں تیار نہیں کر سکیا۔ تے آئے کہ اے بھی تے بندہ نا موت دے پٹڑے تے پہ آئے، اجا روح نکلی نہیں، اللہ دے فرشتے آکے آدن یا ایتھا النفس المطمئنہ، او اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی لائی ہوئی شریعت تے دین تے اطمینان تے تسلی نال زندگی گزارن والے
ہائے ہائے کیڑا خوش قسمت ہے انہوں موت دے ویلے کٹیندہ مرندہ نہیں پیا بلکہ مبارکہ مل دیا پین مبارک کو بھی وڈا خوش قسمت ہے سلام علیکم فرشتے موت دے آن کے سلام پہ کر دیں مبارکہ پہ دن تب تم مبارک ہوئی او خوش قسمتیں تیرے نال دا کٹی پھٹی کے جہنم چ گیا پہ ہے تے تیرے واسطے ایسا جنت دے دروازے رب نے موت تو پہلے کھول چھوڑنے آن کیڑا کیویں یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک توجہ کرنا ہے قرآن دے الفاظ میں ارجعی الی ربک راضیۃ مرضیہ ایک چھوٹا بچہ کھیڑ دا ودا ہوندا ہے ماں انہوں سڑیں دیئے آدیا بھاجیا میرے والا مینوں سینے نہ لاک ایک واری گکی پا ایک واری مینوں ملتا سینا میرا ہاں ٹھنڈا ہو جائے گا میں تیرے نال خوش ہاں تے نال آدھی بیٹھی ہے میں تیرے واسطے شے بھی لئی بیٹھی ہاں اے چیز بھی لئی بیٹھی ہاں اے تیری میں پسندیدہ چیز بھی میرے کولے آ بھاجیا میرے نال آ جائے اللہ فرمانے ہے انج ماں اپنے بال نال پیار نہیں کریں دی جی میں موت دے ویلے میں اپنے اس بندے نال پیار کرنا راضیت مرضیہ میں فرشتیاں نو آکھیا فرشتے ہو اے میرے تے راضی رہی ہے میں اس تے راضی ہاں اے میرے تے راضی رہی ہے انہوں جیڑا حکم میں دیتا ہے اس کر کے بھی کھایا ہے انکار کیتا اس نو میں آکھے حیا الصلاۃ بھاجیا نماز وال اس کئی سٹ گھتی ہے اس ہتھیار سٹ گھتے نے اے ٹریکٹر وہندہ کھڑا اذان دی آواز آئی ہے اس نے بند چکیتا اتھائیں حلوہ ہمنے تے آکے میرے کلوں میرے نال گلنا کرن لگ گیا ہے میری نماز پڑھن لگ گیا ہے میں اس نو جس ویلی جیڑا کمی آکھے ہے راضیتاً خوش ہو کہ اس نے کیتا ہے اللہ فرمانے دنیا تے مینوں خوش کرندہ رہ گیا ہے راضیت مرضیہ آج روح نکلن دی دیرے آج مینوں راضی تے خوش کر چھوڑنا ہے فَادْخُلِي فِي عِبَادِي وَادْخُلِي جَنَّتِي جی میں ماں لالچ دین دیئے بھاجیا میں تیرے واسطے شاید مٹھائی لئی بیٹھی آئے فلانی شاید لئی بیٹھی آئے جیڑی شاید بال نو چنگی لگ دیئے اسے شاید دی طرف سڑین دی بیٹھی ہے اللہ فرمانن فَادْخُلِي فِي عِبَادِي وَادْخُلِي جنتی او مرن والیا تو دنیا تے مینوں خوش کیتا ہے راضی کیتا ہے میرے خلاف نہیں کیتا میری مرضی دے خلاف زندگی نہیں گزاری خوشی آئیے تو میرے کلوں پوچھ کے کرندہ رہے ہیں غمی آئیے تے میرے کلوں پوچھ کے کرندہ رہے ہیں شادی بیاہ آئے تے میرے کلوں پوچھ دا رہے ہیں معاملات آئے تجارت آئی زراعت آئی رشتہ داری آئی عبادت آئی جیڑا کم بھی کرندہ میں میرے خلاف نہ میں کرندہ مینوں خوش کر کے کرندہ ہمیں آج اتھوں روح نکلن دی دیرے جنت چ داخل کرن دی دیرے پر شرط کیا ہے اکا چیز ہے مرنا سب نے اللہ فرماتا اکا شاید راضیت مرضیہ تو دنیا تے مینوں خوش کر تو دنیا تے مینوں خوش کر موت تو بعد تینوں میں خوش کر چھڑے سا اج ٹھنڈے دل نال سوچو ایمانداری نال سوچو چوری پانی لینے رب خوش ہوندا ہے ٹھنڈے دل نال سوچو
راتی چوری دھند دے وچ اساں لوکاں دے بھون تے توڑیاں تے پلے بھن لینے ہیں، رب خوش ہوندا ہے۔ کمزور گوانڈی دی زمین دے تے اساں نال حال چلا کے سانجی وٹ نو اپنے پاسے چر لینے ہیں، رب خوش ہوندا ہے۔ ٹھنڈے دل نال سوچو، دھیاں بہناں دا حق کھا جاویے رب خوش ہوندا ہے، کسے نو دھوکھا دیویے جانور وچیندے ہوئے ہیں۔ اج دودھ والا جانور ویچنے لے اساں پہلے ٹیکے ٹھوکی کھلے ہیں، منڈی چ تاں لے کے گئے کھلے ہیں، ڈکی کھلے ہیں دودھ۔ ٹھنڈے دل نال سوچو، جے گاں دا مجھ دا کوئی تھان مارے ہویا یا دودھ گھٹ آندا تینوں میں رب دا واسطہ دے کے پوچھنا کدی اساں منڈی چ دسیا وپاری نو؟ مڑ رب راضی ہوندا پیا، رب خوش کیتی کھلے ہیں۔ اللہ فرماندا تینوں میں خوش کرے سا موت تو بعد، تیری قبر بھی تا حد نگاہ وسیع کر دے ساں، سوڑی نہیں ہون دیندا، نہیں تا پسلی نال پسلی رلنی ہے۔ تیری قبر بھی سوڑی نہیں کریندا، تا حد نگاہ ودھا دیاں گا، تینوں میں تیری قبر نو جنت دے باغاں وچ باغ بنا دیاں گا، میں فرشتے تیرے واسطے نوکر مقرر کر دیاں گا، تینوں اپنی جنت وچ داخل کراں گا۔ شرط ایک ہے کہ تو دنیا تے مینوں خوش کر، آخرت دے اندر میں تینوں خوش کرے ساں، تے جے دنیا تے تو مینوں ناراض کریندا رہو تے کیڑے منہ نال میرے کولوں جنت منگسیں؟ ایمان نال دسو، ایک پیو تے پتر دا کتنا پیار دا رشتہ ہے کہ نہیں؟ او دیہاتی بھیراواں تے جے پتر ساری زندگی پیو نو ستائی رکھے تے آخر لے پیو کو دعا چنگی دعا دی امید رکھدا وتا۔ اللہ فرماندے ساری زندگی اپنا کرتوت تے ویکھ، ہن تو کیویں آنا؟ ہن تو آنا جی مینوں پچھوں لوگ کٹا چکو سن تے بابا بخشی وی سی، رب نو خوش کیتا کوئی نہیں، ہن تیری قبر تے قرآن پڑھن نال رب راضی ہو وئی سی۔ ٹھنڈے دل نال سوچ، اج محرم دی 10 تاریخ نو اج بابے دی میری تیری قبر تے کوئی مسری دے دانے چ سٹے، مونگی سٹے، دال سٹے، جوے کان کھاسن، کبوتر کھاسن، چڑیاں کھاسن تے اے جنت مل جائے گی؟ نہیں، اللہ فرماندا دنیا تے تو مینوں خوش کر، آخرت چ تینوں میں خوش کرے سا، میں تینوں خوش کرے سا۔ تے اللہ دی قسم ہے اساں رب نو خوش کرنا بڑا آسان ہے، اللہ تا بڑا جلدی راضی ہو ویندا۔ اللہ دے رسول فرمایا اللہ بڑا جلدی راضی، اتنا پیو تے ماں ہی نہیں جلدی راضی ہوندی، پیر پھدنے پوندے نے، او میاں گھٹنا پوندا ہے، منتاں کرنیاں پوندیاں، کہہ نہ کہہ نو نال لے کے آونا پوندا ہے، یار ابا ناراض ہو گیا چاچے تائے نو لایا ہے، اماں ناراض ہو گئی ہے، خالہ پھپھی آئی ہے، او مائی راضی ہون، چلو پتر تیرا۔ اللہ فرماندا میں تے ایڈا سوکھا راضی ہونا، کلیاں بیٹھے تیری آنکھ چوں ہانج نکل آئی ہے نا، میرے نال رسولہ واسطے میں تیری ایک ہانج دی ویکھ کے تے تیرے نال رسولہ چا کرے نا۔ اے اللہ دے رسول فرمایا میں تیری ایک ہانج ویکھ کے رسولہ چا کرے نا، پر رسولہ تا کر میرے نال، مینوں خوش تے کر۔ اللہ دس کہ تینوں کیویں خوش کراں؟ آ تینوں قرآن سنائی نا، اے رب دا قرآن، اللہ دی قسم، اللہ فرماتا قد جاءتکم موعظۃ، اے میرا واز ہے، قرآن رب دا کیا ہے؟ واز ہے، پر اج سانوں پتہ ہی کو نہیں۔ ہن مثال طور تے اساں پنجابی بھرا ہیں، دیہات دے ہیں، اساں ایتھوں دے، تے جے کوئی پٹھان آ تے وڈا عالم تے شیخ الحدیث تے محدث و پشتو تقریر کرے، ساڈے پلے کا شا پونی۔ اج ساڈی بدقسمتی یہ ہے کہ جیڑا رب دا واز آئی اساں اس سکھے ہی کوئی نہیں کہ یا اللہ اے جو قرآن تیرا واز ہے، میں اپنے بچے نو ترجمہ تا پڑھاواں چا، مولوی بناواں چا، قاری بناواں چا، اے تیرا واز اینوں پتہ لگ سی، اے مینوں دسے، اسانوں پتہ لگے ساڈا رب کیا واز کر کے سانوں آکھ رہا۔ آؤ قرآن سنو، اللہ سانوں قرآن تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دی قسم اساں مسلمان قرآن دی عزت بڑی کرنے ہیں، اساں قرآن دا کوئی ورقہ پہ ہوئے، کوئی ہے مسلمان جڑا پیر تلے دے وے، کنڈ کر ونجے تے آکھے لگ ونجے آکھے پیا رہے قرآن دا ورقہ، تے جڑا کچھ قرآن دے اندر ہے او بھی کدی منے کہ صرف ورقے چومن لے ایسا۔ میں تینوں قرآن سنائی نا، اللہ قرآن چاہتا میں خوش ہو ویسا، میں راضی ہو ویسا، میں تینوں قرآن دی آیت سنائی نا، اللہ فرماتا ہے ایک کام تو چ کر تے میں تیرے تے راضی بھی ہاں، خوش بھی ہاں،
تے میں تیرے نال وعدہ پیا کرے نا جے اے میرا ہکو کام چ کرے میں تینوں موت تو پہلے تیرے گناہ نو سارے گناہ معاف کر دے سا، موت تو پہلے تیرے گناہ دے نامہ اعمال نو میں دھو دے سا، پر ایک کام کر، ایک کام ہی ایسا نہیں کریں دے، ایک کام تو رب دا کر لئیے تے رب خوش ہو گئی سی۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ وَيَجْعَلْ لَكُمْ نُورًا تَمْشُونَ بِهِ يَغْفِرْ لَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے ہکو کم کر چا میں تیرے تے خوش ہو وینے، جدا میں تیرے تے خوش ہو گیا تے والا تینوں میں خوش کر دے سائے، تو مینوں خوش کر دنیا تے ناراض نہ کر، تے دہ قیامت دے موت دے ویلے میں تینوں راضی کر دیاں گا۔ اے پروردگاران کیڑا کم میں آ سن قرآن اللہ فرماتا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ، او کلمہ پڑھن والے لا الہ الا اللہ پڑھن والے آئے، اللہ نے ہندو نو نہیں آکھیا کیونکہ ہندو اگے ہی اللہ نو ناراض کیتی کھڑا ہے، اللہ نے عیسائی نو نہیں آکھیا عیسائی اللہ نو ناراض کیتی کھڑا ہے، یہودی نو نہیں آکھیا یہودی ناراض کیتی کھڑا ہے۔ او تو کلمہ پڑھن والا ہے نا، سونے پاک پیغمبر دا امتی ہے نا، اس محمد رسول اللہ دا کلمہ پڑھنا ہے، جن دے ہوٹھاں وچوں جداں بھی کوئی بول نکل ونجے اللہ فرماندا وکیل ہی یا رب، او مینوں محمد دے ہوٹھاں ہلایاں دی قسم ہے ساری کائنات دے ہوٹھاں وچوں غلط نکل سکدا ہے، پر میرے یار دے ہوٹھاں وچوں کوئی جملہ بھی غلط نکل سکدا۔ اللہ پاک فرماندا ہے مینوں سارے نالوں زیادہ پیارا ہے، ساری کائنات نالوں زیادہ میں عزت کرنا تا اس محمد رسول اللہ دی، ساری کائنات نالوں زیادہ سچا ہے تا میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے ہکا گل من لے میری، جیندے ہوٹھاں دیاں میں قسماں چینا کہ انہا دو ہوٹھاں وچوں کوئی گل غلط نہیں نکل سکدی، تو ہکا میری من آمنو بے رسول ہی، میرے اس رسول دے بولنا تے اعتماد کر لے، آمنو بے رسول ہی اعتماد کر، یقین کر کہ میرے محمد رسول اللہ دا کوئی قول غلط نہیں، کوئی فعل غلط نہیں، کوئی بول غلط نہیں، آمنو برسول ہی، تینوں اعتماد کرنا چاہیے کہ کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلط نہیں ہو سکتا، میرے محمد دے ہوٹھاں وچ نکلی ہوئی حدیث تے بول غلط نہیں ہو سکتا، میرے محمد دے وجود وچ نکلے ہویا کوئی کردار غلط نہیں ہو سکتا، اور جن دی زندگی دیاں قسماں چاہ چاہ کے میں تینوں یقین دیوائنا ہے کہ میرا مصطفیٰ او ہے کہ جن دا بھول منجنا بھی تیرے واسطے رحمت بن جاندہ ہے، جن دی چپ تے خاموشی بھی تیرے واسطے شریعت بن جاندی ہے۔ میں تینوں انا بے شک مولوی ناراض ہو جائے تیری میری لڑائی نہیں ہوندی، بے شک پیر ناراض ہو جائے تیری میری لڑائی
ایک خیال کر جا سارا جگ ایک پاسے ہوئے میرے محمد رسول اللہ دے منہ وچوں نکلے آیا بولتے حدیث ایک پاسے ہوئے سارا جگ چھوڑ دے محمد دے ہوٹھاں وچوں نکلے ہوئے بولا تے بد اعتمادی تو نہ کر اللہ فرماندا راضیتم مرضیہ تو مینوں خوش کیتا ہے میں تینوں خوش کر دیاں گا ایمان نال دسو تواڈے چکا ہندا کیدا ہے کہ ساڈا بابا ساڈا بزرگ ساڈا پیر ساڈا وڈیرا بھی سونے مصطفیٰ جیسا ہے کسے دا کیدا مسلمان دا مولویاں چ اختلاف ہو سکتا ہے اور ہوندا ہے اے ویکھ لو کوئی اہل حدیث ہے کوئی دیوبندی ہے کوئی بریلوی ہے کوئی سنی ہے کوئی وہابی ہے تو سارے کلمہ پڑھن لے مولویاں چ اختلاف ہے پر اللہ فرماندا ہے میرے محمد الرسول چ اختلاف میرے یار دی کوئی بات بھی غلط ہے بس تو کالا کالا رسول اللہ تے اٹ ونج ڈٹ ونج زمانہ بدل جائے دنیا بدل جائے سارا جہان بدل جائے تو اے ذہن بنا لے کہ اللہ میں تیرے محمد الرسول اللہ دیتے بد اعتمادی نہیں کریندا مینوں مولوی تو بد اعتمادی ہو سکتی ہے پیر تے بد اعتمادی ہو سکتی ہے بزرگ تے بد اعتمادی ہو سکتی ہے فلانے دی بات غلط ہو سکتی ہے پر اللہ میں تیرے نال وعدہ کرنا تیرے مصطفیٰ دے منہ وچ نکلی ہوئی کوئی حدیث غلط نہیں ہو سکتی عقیدہ ہونا چاہیے تے جدوں اے بندے دے دل وچ اے سوچ آ جائے نا کہ اللہ دے رسول نے جو آکھے ہے وہ سچ آکھے تے اللہ فرمایا میرے پیغمبر تے اعتماد کریں میں تیرے تے راضی ہو وئی ساں ایمان نال دسو وت اج اساں سودی کاروبار کر سکنے ہیں تے قسطاں دے کاروبار کر سکنے ہیں ٹھنڈے دل نال سوچو ٹھنڈے دل نال اے حاجی صاحب مولوی صاحب میں اپنی گل کرنا میں انگوٹھے تے چومنا سونے مصطفیٰ دے نام تے ایمان نال دسو جے مینوں اللہ دے رسول تے اعتماد ہوندا او بھراواں ناراض نہ ہویا ہے کہ اللہ دے رسول سچ آکھدا ہے غلط نہیں ہو سکدا اللہ دے رسول فرمایا من غش فلیس منا جیڑا بندہ ملاوٹ کریندا دے قیامت دے میں آکھنا اللہ اے میرا امتی ٹھنڈے دل نال سوچو اساں امتی اللہ دے رسول دے ہیں دے قیامت دے نوح علیہ السلام دے تو امتی نہیں ہے اساں ابراہیم علیہ السلام دے امتی بھی نہیں ہے موسیٰ عیسیٰ علیہ السلام دے امتی بھی نہیں ہے امت کس دی ہیں سونے مصطفیٰ دے تے جے دے قیامت دے اللہ دے رسول ہی آکھے اللہ میرا امتی بھی نہیں ساڈا بنے گا کیا ٹھنڈے دل نہ سوچو کیا بنے گا اس بندے دا نہ خدا ہی ملا نہ وصال صنم نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے دوے نبی در ونیا آکسی میرا تو امتی نہیں ہے میرے دور ہی تو آئے ہی نہیں ہے تے سونا مصطفیٰ کہ میرا امتی نہیں ہے جائے گا کتھے جائے گا تے اللہ دے رسول فرمائے من غش فلیس منا جڑا ملاوٹ کردا ساڈے وچ نہیں اج اساں ٹھنڈے دل نال سوچو اساں دودھ وچ پانی پاون والے عیسائی ہیں یا مسلمان ہیں ٹھنڈے دل نال سوچو ساڈیاں ماواں میں اپنی چاچی نو آکھن لگا چاچی مینوں بڑی تکلیف ہے تے میں دیسی گھیو چاہیدا مینوں اللہ اللہ چاچی میری آدھی ہے پوترا اے بٹے کوٹ دا علاقہ سا چاچی آکھن گی پوترا ہن کتھوں خالص آیا ہن مرہانیاں راتیں جلے دودھ اپنا سمن لیندیاں او وچ ڈالٹا رلا چھڑیندیاں کیش رلا چھڑیندیاں ڈالٹا رلا چھڑی دیاں چودھری تے ماہر دودھ چ پانی پائی کھلوتا ہے شام نو ساڈی مرہانی دودھ دے وچ سمین چ دودھ چ ڈالٹا پائی کھلیے ٹھنڈے دل نال دسو کہ اللہ ساٹھے راضی ہے ٹھنڈے دل نال سوچو خدا دا خوف کرو مرنا ہے اے پیسے ہی تھائیں رہ جاونے اولاد ہی تھائیں پئی کسے نے نال نہیں جاونا رو دھو کے قبرستان تک ترے دیہاڑے پھوڑی تے باسی تے بس ختم اس تو بعد اپنے کاروبار اج سانو اپنے دادے پڑدادے دے نا ہی نہیں آندے بھول گئی ہر شے کتھے گئیاں نسلاں کم کے شامنی ہے میرے بھائیو اتھے دنیا تے رب نو خوش کریے دیں قیامت دے رب خوش کرے گا
تے شرط کیا ہے جڑی قرآن دی آیت میں پڑھی ہے؟ ذرا سن قرآن دے الفاظ، یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو، اتقوا اللہ، اللہ کو ڈر۔ یہ جملہ اللہ نے کیوں آکھے؟ جدہ کوئی بندہ کوئی اپنی شایان شان دے خلاف کام کرندہ ہے، کوئی غلط کام کرندہ ہے، ساڑھے وڈیرے آدھے نو اللہ تو ڈر، آنے کہ نہیں آدھے؟ پتر کوئی غلط کام کرندہ ہے، پیو آدھا بندہ بانا اللہ تو ڈر، اللہ دا خوف کر، تو چودھری دا پوتریں، تو مولوی دا پوتریں، تو ماہر دا پوتریں، تو زمیندار دا پوتریں، تینوں اے گلاں جڑ دیاں۔ بندے دا پوتر بانا اپنی حیثیتی ویک، تے جیڑا کم کیتی کھڑا ہے اے بھی ویک، اللہ تو ڈر۔ اللہ فرماندہ یا ایھا الذین آمنو اتقوا اللہ، او ایمان والے اللہ کو ڈر۔ تینوں اے نہیں جڑ دی کہ کلمہ بھی پڑھے محمد رسول اللہ دا تے او دے خلاف بھی ودا کرندہ ہوئے، اے گل تینوں ڈھک دی۔ اتقوا اللہ، اللہ کو ڈر، تینوں اے زیب نہیں دیندی۔ ہندو مخالفت کرے تا بے شک کرے محمد رسول اللہ دی، عیسائی کرے تا کر سکدا ہے، یہودی کرے تا کر سکدا ہے، تو تا کلمہ محمد دا پڑھیا ہے۔ اتقوا اللہ، اللہ کو ڈر، تینوں محمد رسول اللہ تے بد اعتمادی جڑ دی۔ آمنو برسول ہی، میرے مصطفیٰ تے اعتماد کر، میرے یار تے اعتماد کر۔ کالا کالا رسول اللہ نو زندگی دوڑنا بچھونا بنا۔ اللہ پاک فرماندہ ہے پہلا انعام میں راضی ہومانگا ہے، یؤتکم کفلین من رحمتہ وَيَجْعَلْ لَكُمْ نُورًا تَمْشُونَ بِهِ وَيَغْفِرْ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک فرماندہ ہے کہ تم میرے یار تے اعتماد چا کریں، سنو میرے بزرگوں دیہاتی بھیراواں، اللہ فرماندہ یؤتکم کفلین من رحمتہ، میں تینوں اپنی رحمت دے دوہاں بازوਆਂ وچ لے لواں گا۔ جویں ایک بال ہے نا، کوئی ڈراوے تے بھجدا آندا ہے تے ماں انہوں جفی چمریندی ہے، گل سمجھیندے پے؟ سینے نال لیس اُتے دوویں ہاتھ اودے رکھی بیٹھی تے آدھی میرا پتر ہن تیرے کوئی نیڑے تا آوے، ہن تو میری جھولی چ بیٹھا ہے، ہن آکھ نہ سن ساڈو نو آوے نہ دیا نا بندے دا پتر، میں تینوں کیویں چھلینی ہاں، میرے پتر نو انج کرے نہ آ نہیں دے۔ اے ماں دی جھولی چ بیٹھا ہے، ماں اس نو اطمینان دیوا رہی ہے کہ اس جھولی چ آیا ہے، ہن تینوں کوئی نقصان ہے نہیں دے سکدا۔ اور رب کعبہ دی قسم بھلے ودے آئے ایسا، اللہ دی قسم بھلے ودے ایسا، سانوں پتہ کوئی نہیں کہ رب راضی کریے تے ساڈا مقام کیا ہے۔ اللہ فرماندے نے کملا یہ میرے مصطفیٰ تے اعتماد چ کریں، یؤتکم کفلین من رحمتہ، میں تینوں اپنی رحمت دیاں چادراں وچ دوہاں باہیاں وچ لکا لیساں، میں دنیا دی کوئی شے وی تینوں نقصان پہنچا سکدی۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ۔ اج میں تینوں جٹا ایک مسئلہ سمجھاونا چاہنا ہے، گل اتفاق نال آ گئی ہے۔ اللہ فرماندہ میرے یار تے اعتماد چ کر، یؤتکم کفلین من رحمتہ۔ اللہ فرماندہ میں اپنی رحمتاں دیاں چادراں وچ لے لواں گا۔ میں تیرے کولوں پوچھنا جٹ پھراوا بزرگا پرے پچے دیا ہے، جنوں اللہ اپنی رحمتاں دیاں چادراں وچ لکائی کھڑا ہوئے، بلا انہوں کوئی نقصان پہنچا سکتا ہے؟ اللہ فرماندن شرط ہے آمنو برسول ہی، میرے رسول تے اعتماد کر۔ آمد تینوں دساں اللہ دے پاک پیغمبر فرمایا ہے، جلے بندہ صبح دی نماز جماعت نال پڑھدا ہے،
کان فی ذمۃ اللہ، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اے بندہ اللہ دی عام شام وچ آ جاندا ہے، شام توڑی اللہ انہوں اپنی عام شام وچ رکھ لیندا ہے، تے جڑا اللہ دی عام شام وچ آ جائے انہوں کوئی بھی نقصان پہنچا سکدا۔ اللہ فرماندے نے اعتماد کر میرے محمد تے، او جو تینوں آدھا پیا ہے وہ تو صبح دی نماز جماعت نال، ٹھنڈے دل نہ سوچو۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جیڑا بندہ صبح دی نماز پڑھدا ہے تے صبح دی نماز دے بعد ترے واری پڑھدا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، ترے واری پڑھ لیندا ہے، ترے واری کل شریف پڑھ لیندا ہے، ترے واری آخری دو سورتاں پڑھ لیندا ہے، ترے واری آیت الکرسی پڑھ لیندا ہے۔ اللہ فرماندا، اللہ دا پاک پیغمبر فرماندا ہے صبح دے اندر جے تو پڑھیے فرضاں تو بعد اے وظیفہ چا کرے، میں تینوں آدھا پیاں شام تک اللہ تیری حفاظت کرے گا، نہ جادو اثر کردہ ہے، نہ جن اثر کردہ ہے، نہ تویز اثر کردہ ہے، نہ شیطان دا اثر ہوندہ ہے۔ ول جلے مغرب دی نماز ہوئی، ول مغرب لے یہ ترائے وظیفے چا کر، اللہ دا نبی فرماندہ ہے تو ستا پہ آئیں گا اللہ تیری حفاظت واسطے فرشتے مقرر کر دے گا۔ مت اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جلے عشاء دی نماز پڑھ کے تو بستر تے سمجھ لگے آخری دو آیات قرآن دی سورہ بقرہ دیاں پڑھ جا، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے تو ستا ہوئے گا، نیند چاہے گا، اللہ دے فرشتے تیری حفاظت کرنگے، نہ کوئی جن اثر کردہ ہے، نہ جادو اثر کردہ ہے، نہ ٹونا اثر کردہ ہے، نہ کسے دا تویز اثر کردہ ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے او کملے اللہ پاکی او فرماندہ آمنو برسول ہی، میرے محمد تے اعتماد کر کے ایو وظیفہ پڑھت صحیح نہ، تینوں جنات دے اندر کوئی جن نہیں ہوئے گا، تیرے گھر دے اندر کوئی کسے قسم دا جادو نہیں ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جڑا شام ویلے گھر آیا ہے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے بوہا بند چکرندہ ہے، ساری رات شیطان دے گھر وچ داخل ہو سکدا نہیں ہے۔ اج سانو اللہ دے رسول تے اعتماد کوئی نہیں رہا ہے، تاں سائیں وظیفے نہیں کرندے، اج اپنی دھیاں بھیڑاں مولویاں کو لے کے گئے کھڑے آئے نا، حضرت صاحب جی ویکھو نا ساڑے گھر پیٹی چ اگ لگ ویندی ہے، حضرت جی سانو کوئی راتی وٹے مرندہ ہے، حضرت جی میری دھی بھین چنگی بھلی کواری ہے، اے دی شادی کرنی انو جنو ویندے نے، فلاں ویندہ ہے، فلاں ویندہ ہے۔ اللہ پاک فرمانے نو بد نصیبہ ودا در در دے تھکے کھانا ہے، مولویاں کو اپنی عزتاں جا کے نیلام ودا کرنا ہے، مولوی آدھا اپنی دھی بھین دا چولا لائے کے آدھنا چولا لایا میں سنگھ ساں استعمال کی تو یا چولا اپنی بھین دا دھی دا لایا میں سنگھ ساں، میں تینوں واسطہ دینا رب دا تیری غیرت گوارا کریں دی، تیری پردے علی دھی بھین دے کوئی پسینے سنگھے بہتے تے مولوی دے لیتے نہیں گیا کھڑا، یہ کیوں کھلے لگ دے پہن؟ اللہ راضی نہیں، اللہ دا میں راضی ہم آمنو برسول ہی، میرے محمد تے اعتبار کر کے ایو آیت الکرسی پڑھیں ہاں، کل شریف پڑھیں ہاں، آخری دو سورتاں صبح لے نماز تے پڑھیں ہاں، مغرب لے پڑھیں ہاں، ساون لے بستر تے دو آیات آخری پڑھیں، آج سانوے یاد ہی کوئی نہیں۔ چنگے مسلمان ہیں، اور جس مسلمان نو آخری دو سورتیں نہیں آندی ہیں پئیاں 3 پاریاں وچوں، جس مسلمان نو آیت الکرسی نہیں آندی پئی، جس مسلمان نو اللہ دے پیارے پیغمبر دے دسے ہوئے وظیفے دا کل شریف نہیں آندا پیا، جس نو بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم تک اس یاد نہیں کیتا، کیڑے منہ نہ لگ سکدا دے قیامت دے اللہ مینوں جنت چاہیے؟ اللہ فرماندے نو بد نصیبہ ہے تیرے واسطے تا میرے نبی وظیفہ دسیا، تینوں تو اس تے اعتماد ہی نہیں آیا۔
اج سانو یاد کوئی نہیں، سانو اہمیت ہی دی کوئی نہیں، تے ودے کتے ہیں مولوی آئے ویکھو نا جی ساڈے گھر اگ لگی کھلی، ساڈے گھر فلان لگا کھلا، سانو انجو کھلا بادشاہ، سانو انجے لگدا ہے فلانا ساڈا شریکہ جڑا وہ ساتھ تویز کر چھوڑیا ہے، وہ سارا جہان ٹل لال ہے، تو مصطفیٰ تے اعتماد کیتا ہے؟ اللہ دے نبی دے ہوٹھاں وچوں نکلی ہوئی گل غلط ہے؟ دسو مینوں، اللہ دے نبی دے ہوٹھاں وچوں نکلی کوئی گل غلط ہو سکتی ہے؟ وہ پیر غلط ہو سکتی جدوں سونے مصطفیٰ جو آگ چھوڑیا، ہائے ہائے اللہ دی قسم گل تو مک گئی۔ اج پیر دی گل تے اعتبار کرتے پیر صاحب آکھیا ایک تے 40 دیہڑے نماز پڑھ، اج وہ بندہ ہی آیا کھلا مسیح تے جڑا کدی نہ ہی ڈٹھا، کیوں؟ جنے حضرت صاحب آکھیا ہے تواڈے گھروں جڑا مصیبت نکل وئی سی تے ایک تے 40 دیہڑے نماز جماعت نال پڑھو، تے جس مصطفیٰ نے آکھیا اس دا اعتبار کوئی نہیں۔ اج کیوں ذلیل ہوئے پے ہیں؟ ہر شے چ ذلیل ہوئے پے ہیں، عزت آبرو وچ ذلیل ہوئے پے ہیں، مال دولت وچ ذلیل ہوئے پے ہیں، رشتہ داریاں وچ ذلیل ہوئے پے ہیں، نفرتیں نے کیوں؟ سانو اللہ دے رسول تے اعتماد ہی کوئی نہیں۔ رب راضی ہوئے، رب خوش ہوئے تو ساڈی دنیا اچھی گزرے۔ اللہ دے رسول فرمایا لا يدخل الجنت النمام، چغل خور جنت دے اندر نہیں جائے گا۔ اے جتنے حاضرین میرے سمیت بیٹھے ہو میں تمہیں رب دا واسطہ دے کے آنا سا اللہ دے رسول دی چوکھی مننی ہے۔ اللہ دے رسول نے فرمایا چغل خور جنت نہیں جائے گا۔ اساں تے ایک دوے دی کھچائی کیندر نہیں سے بیٹھے، نائی دی دکان تے بیٹھو وے تاویں غیبتاں شروع ہیں، چغل خوریاں شروع ہیں، جتھے دو بندے بیٹھے نو تھاں ایہو کام ہے۔ ایمان نال دسو اساں کوئی ہے ایہو جی محفل مجلس جتھے دو بیٹھے ہوئے تے اساں کسے دی غیبت نہ کیتی ہوئے، کسے دا گلہ نہ کیتا ہوئے، کسے نو لڑایا نہ ہوئے، کسے دے شکوے شکایتاں نہ کیتی ہوں؟ چوکھا رسول اللہ تے اعتبار کیتا سے۔ اللہ دے رسول فرمایا لا يدخل الجنت منان، جڑا کسے نال بھلائی کر کے وقت پیچھے انہوں تانے تے مہنے دیندا وہ جنت داخل نہیں ہوئے گا۔ ذرا ٹھنڈے دل نال سوچو، میں اپنے گریبانے جھانک کے ویکھاں کہ میں اللہ دے رسول تے کتنا اعتماد کیتا ہے۔ تو اپنے تے ویکھ، کسے نو اج ایک مٹھ پٹھیں دی چ دیوی ہے، ایک چھج اس دا بھون دا چ دیوی ہے، کسے نو کوئی پانی دے لپ دیوی ہے چا تے جے آن بن ہو جائے تے پہلے مہینہ اسے شاید دینے ہیں، پہلے مہینہ یہ شاید کیڈا نمک مردار ہے، کیڈا نمک پلیت ہے۔ جلے دے ڈھور بھکے مردے کھلانے دے پترے نہ بھراواں اینو کاشن نہ دیتی تے میں کنال پٹھیں دی دے چھوڑی آئی۔ اللہ دے رسول فرماتا نیکی کر کے تانا پہ دینا لا يدخل الجنت، جنت داخل ہے۔ اجا سچوکھی اللہ دے رسول دی من کتنی مننی ہے اللہ دے رسول دی۔ میرے بھائیو دنیا دے اندر رب نو خوش کریں گے، اللہ دا قرآن ہے، اللہ فرماندا ہے میں تینوں موت دے ویلے خوش کر چھڑے سا، تینوں کوئی تنگی نہیں ہوئے گی، نہ قبر دا عذاب ہوئے گا، نہ فرشتیاں دا ہوئے گا، نہ میدان معاشر چ اٹھن ویلے ہوئے گا۔ اللہ فرماندا دنیا تے مینوں خوش کر۔ اللہ تینوں کیویں خوش کراں؟ اللہ فرماندا ہکا گل ہے آمنو برسول ہی، میرے محمد تے اعتبار کر، میرے مصطفیٰ تے اعتبار کر، جی میں میرا یار آدھا انہیں کر۔ آج میں تینوں آکھنا تو دیوبندی ہیں، بریلوی ہیں، اہل حدیث ہیں، شیعہ ہیں، سنی ہیں، جو بھی ہیں، میں تینوں رب دا واسطہ دے کے آنا ساڑھے چو پیراٹا نال جڑا بازار وچ سارے بھرا نہیں بیٹھے، دیوبندی بریلوی سارے دکان نال نہیں بیٹھے۔ ٹھڈے دل نال سوچو کوئی کسے مسلک دا ہے جڑا آکھے جو میں تے انہیں کرے سن جویں اللہ دا رسول آکھدا ہے، میں تجارت دو نمبری نہیں کریندا، میں ملاوٹ نہیں کریندا، میں کچھ نہیں کریندا، میں تو کھرا تے صاف ستھرا، ہاں صاف ستھرا سودا دے ساں۔ کوئی ہے اج بھاویں دیوبندی ہے، بریلوی ہے، سب کچھ ہیں، لڑدے پے ہیں مسیتیں، لیکن اللہ دے رسول دی منیندے تے اللہ فرماندا مینوں خوش کرنا ہی تے میرے محمد دی من۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ انشاءاللہ 2:30 بجے بات ختم ہو جائے گی۔ اگلی بات سن، اللہ پاک فرماندا یا ایھا الذین آمنوا، قرآن سن قرآن، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا
برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم۔ اللہ فرماندا ہے میرے یار دی من ہے، میرے مصطفیٰ دی من لے، میرے مصطفیٰ تے اعتماد کر لے، میں تینوں دنیا تے تیرے تے راضی ہو جاواں گا، خوش ہو جاواں گا۔ اللہ دا پاک پیغمبر کیا فرما رہے ہیں؟ آ قرآن سنے، اللہ فرماندے نو میرا یارا قل یا ایھا الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید۔ کل توجہ کرے آئے، اج کل تا پڑھ دے بیٹھے پر کل سمجھن اللہ کوئی نہیں۔ اللہ فرماندا کل او سناؤ میرا یارا، آنکھ میرا یارا، پیغام دیو میرا سجانا، میں تیرے ہوٹھاں وچوں جملے کھواونا چاہنا ہے۔ ویکھاں کونے انگوٹھے تے چمدا پیا ہے، تیرے ہوٹھاں وچوں نکلی ہوئی تیری گل بھی منیندا ہے یا کوئی نہ؟ پتہ لگ ویندا ہے۔ کل فرما دیجئے، اردو چ لکھے ہوندا ترجمہ کہہ دیجئے، تو آنکھ میں تیرے منہ وچوں اکھواونا چاہنا تاکہ پتہ لگ ونجے سجن کیڑا ہے تے دشمن کیڑا ہے۔ ہائے ہائے، سجن کیڑا ہے تے دشمن کیڑا ہے، کیڑا ہے جڑا تیریاں منیندا ہے تے کیڑا ہے جڑا تے یار دیاں نہیں منیندا۔ قل یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ سارے لوگاں نو پیغام دے جا، او دنیا کائنات والے ہو، انتم الفقراء الی اللہ، تساں سارے اللہ دے محتاج ہو، سارے اللہ دے محتاج تے فقیر تے منگت تے پینے ہو۔ اس کائنات دے اندر غنی ہے تے صرف اللہ دی ذات ہے، پیر ہے تے منگت، بابا ہے تے منگت، دنیا کائنات دا چودھری ہے تو پینا اللہ دا، ساری کائنات اللہ دی محتاج ہے۔ اور جنہاں نو بابیاں نو مشکل کشا بنائی بیٹھا ہے، اللہ دا پاک پیغمبر فرماندا ہے انتم الفقراء الی اللہ۔ اے حضرت صاحب فلانا بڑا مشہور ہے، فلانا دم رکھدا ہے، اے میں گھر دی گل پہ دسنا، بندے بڑے دور دراز تو آئے نے، حضرت صاحب دے کولوں وینے آئے، گڈی تے کار کر کے آئے کہ حضرت صاحب کو جا کے دم کرواونا ہے، حضرت صاحب کو تویز لینے آئے، بڑے دور تو امیداں لا کے 5-6 گھنٹے کار دا سفر کر کے آئے، اگے جسے لے آئے تے حضرت صاحب اور فوت ہوئے پہن۔ ہائے حضرت صاحب فوت ہو گئے نے، اے آدھا ہے ہاں یار ساکوں تا پتہ ہی کوئی نہیں لگا، ساتا اتنے دور تو آیا حضرت صاحب کنو میں بال گھن کے اینو فلانا ہو گیا تینج کرواونا ہے۔ اللہ پاک فرماندہ و بدنصیبہ میرے محمد الرسول اللہ نے تینو پہلے آنکھ چھوڑیا، انتم الفقراء الی اللہ واللہ والغنی الحمید۔ اے ساری کائنات اللہ دی بارگاہ دے اندر منگتیاں تے پینے دیئے، اے قسمت دیاں لکیراں بنائندہ ہے تے میرا اللہ بنائندہ ہے۔ انہو ہوا اضحک و ابکا، او خوشیاں دے وے، کوئی تویز کرے، دھاگے کرے، منتر کرے، جنتر کرے، اللہ دا پاک قرآن اخدائی انہو ہوا اضحک و ابکا، او ہساوے تا روا کوئی نہیں سکدا، او مصیبت دے دے وے
خوشی دے سکدا کوئی نہیں ہے، خوشی تے غمی دا مالک بھی کون ہے؟ انہو ہوا اغنا و اقنا، اللہ پاک فرمانے نے او دولت تے مال بھی میں دینا ہے، میں کسے نو کنگال چکراں تے مالدار کو نہیں کر سکدا، یہ میں کسے نو مالدار چکراں کوئی جادوਆਂ ٹونیاں تویزیاں نال کنگال کو نہیں کر سکدا ہے۔ جسانے فلانے تویز کیتے نے کاروبار بندے، دکان نہیں پہ چل دی، اللہ پاک فرمانے نو بد نصیبہ میرے محمد دے بولنا تے اعتماد چکر، میرے یار دے ہوٹھاں وچوں کوئی گل جھوٹ نہیں نکلی۔ انہو ہوا امات و احیا، موت تے زندگی دا مالک تا کون ہے؟ انہو ہوا امات و احیا، او مارن تے آوے تے اپنے یار دے ہتھاں وچوں اپنا پتر لے لیندا ہے۔ حضرت ابراہیم میرے نبی دا 17 مہینے دا پتر ہے، تو جاننا 17 مہینے دا بال 1.5 سال دا اپنے ابے نہیں پہچاندا ہے، اماں نہیں پہچاندا ہے، نالے ہوں ہاں بھی کریندا ہے، نام بھی لیندا ہے، بول بھی لیندا ہے، ٹردا بھی ہے۔ کتنا اس ویلے بابا خوش ہوندا ہے جلے بابا سدیندا ہے تے 1.5 سال دا بچہ تھبکدا ہویا پیو دی گود چا ویندا ہے۔ اللہ دے پاک پیغمبر دی عمر 53 سال ہے، ہن بڑھاپا شروع ہویا ہے۔ آخری پتر ابراہیم علیہ السلام ہے، اٹھا بخاری شریف ہے، اللہ دے پاک پیغمبر دے ہتھاں تے پتر ہی، اے ہاتھ عام ہاتھ نہیں ہے، اے رحمت للعالمین دے ہاتھ نے، اے انہاں ہتھاں تے چاہ کے بیٹھا ہے جنہاں ہتھاں دیاں انگلیاں وچوں اللہ چشمے پیدا کر دیندا ہے، اے انہاں ہتھاں تے چاہ کے بیٹھا ہے جس ہاتھ دی انگلی نال چن دے 2 ٹکڑے کر دیندا ہے، اے انہاں ہتھاں نال بیٹھا ہے جنہاں دی ہتھاں دیاں قسماں اللہ پیا چہندا ہے۔ اللہ پاک فرماندے تے انہو ہوا اماتا و احیا، موت تے زندگی میرے ہاتھ دے اندر ہے۔ اج یار دا پتر ہے، ہتھاں تے چاہ کے اللہ دے رسول بیٹھا ہے، بخاری شریف ہے۔ وَتَقَا کا نفس ہو، بچے دا سا اکھڑن لگ گئی ہے، سکرات لگی ہے، اللہ دے پاک پیغمبر دی اکھاں وچوں ہنجواں اپنے پتر دے جسم تے گردیاں پیاں نے، اللہ دے پاک پیغمبر دیاں ہنجواں گردیاں پیاں پتر تے ادوں پتر دا روح پرواز پیا کریندا ہے۔ اللہ پاک دسیندا پیا ہے، او دنیا والے او موت تے زندگی دا مالک میں ہاں، جداں لمن تے آواں یار دی جھولی وچ لے لیندا نا، تے جداں بچاون تے آونیاں اے پیچھے زلزلہ آیا ہے من سیرے دے اندر ہے، اے کئی سال پہلے اے جماعت الدعوہ مرکزی مسلم لیگ دے کارکناں نے 3 مہینے دے بعد پہاڑ تے غار دے تو پتھر ہٹائے نے، 3 مہینے دے بعد ایک ماں دی چھاتی تے پتر پہ ہویا ہے، ماں فوت ہو گئی ہے تے 3 مہینے بعد اے مردہ ماں دی چھاتی چوبیاں بال دودھ پہ پیندا زندہ ہے۔ اللہ فرمانے انہو ہوا امات و احیا، مارن تے آواں تے محمد دی جھولی خالی چکرنا، یہ جیوان تے آواں تے 3 مہینے دی موئی ہوئی ماں دی جھولی وچوں میں دودھ دیا نہراں جاری کر کے پتھراں وچ ذلغار دے وچ بھی زندہ رکھ چھڑنا۔ انہو ہوا اماتا و احیا، اللہ فرماندن وہ بندہ میں تینوں خوش کرے ساں، تینوں میں خوش کرے ساں، شرط ہی دنیا تے تو مینوں خوش کر۔ اللہ تینوں کیویں خوش کراں؟ اللہ فرماندہ ہکو تو میرا یار ہے، ہکو تو میرا یار ہے، وہ تو کائنات دا سردار ہے، تو اسے تے اعتماد کر جویں او آدھا ہی انجے کر۔ ایمان نال دسو کوئی کسے فرقے دی دعوت ہے، کسے مولوی دی دعوت ہے، کسے پیر دی دعوت ہے؟ یارو سا کلمہ جس دا پڑھے ہے گل تا اسے دی ہے کہ اللہ نے سانو سونا مصطفیٰ جو دیتا ہے، سونا مصطفیٰ دیتا ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ میں ایک نکی جی گل کرتے بات ختم کرنا 1:30 بجے انشاءاللہ۔
بات ختم کرنی ڈٹ ہو گئے نے توجہ 28 بجے ہو گئے نے توجہ کر کس مصطفیٰ نو اساں چھوڑی کھلے ہیں ذرا ٹھنڈے دل نال سوچ لا الہ الا اللہ ایک کلمہ پڑھ دا کھلا عیسائی بھی کلمہ پڑھ دیں لا الہ الا اللہ عیسیٰ رسول اللہ پڑھ دے کھلن کہ نہیں یہودی اج بھی زمین تے موجود ہیں کلمہ پڑھ دے کھلن لا الہ الا اللہ موسیٰ رسول اللہ کلمہ بھی پڑھ دے کھلن تے صرف رسول اللہ ہی وہ ہے لا الہ الا اللہ بھی وہ صرف فرق وچ لفظ محمد ہے اللہ نو پیار ویکھ او لا الہ الا اللہ عیسیٰ رسول اللہ خدا اللہ فرماتا ٹھیک ہے پڑھدا کھلا خنزیر ہی کھاندا کھلا پڑھ بھی صحیح تے کھا بھی صحیح توجہ کرے لا الہ الا اللہ موسیٰ رسول اللہ پڑھدا کھلا سور کھاندا کھڑا اللہ فرماتا پڑھ تے جدوں اس پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے دے ہوٹھاں تے ہن کی آ گیا ہے محمد بولو نا اے دے ہوٹھاں تے کیا آ گیا میں گل سمجھیندا پیا اے دے ہوٹھاں تے کیا آ گیا محمد اللہ فرماتے بریک لا ہن تیرے ہوٹھاں تے محمد دا لفظ آیا ہن انہاں ہوٹھاں تے خنزیر نہیں آونا چاہیدا ناپاک پلیت میں حرام پیا کرے نا ہن خنزیر نہیں کھاونا میری غیرت گوارا نہیں کریں دی کہ جنہ ہوٹھاں تے محمد دا لفظ ہوئے اتھے پلیت غذا آ جائے میں نہیں کھاون دیندا تے ٹھنڈے دل نال سوچو ٹھنڈے دل نال سوچو جیڑا رب محمد دے نام دی اتنی قدر کریندا ہے اساں کتنی قدر کیتی ہے اساں راتی دیاں تسبیحیں پڑھنے ہیں تے حرام ہی کھاندے کھلے ہیں ناک بھی کھاندے کھلے ہیں ٹھنڈے دل نال سوچو اوے اساں تے 10 روپے پئے ہون تے اللہ دی قسم اُتے پیر رکھ دینے ہیں جو اگلا لگ ونجے تے میں چا لئی ساں آؤ مقام عبرت ہے اس تو زیادہ چنگا رب نے کوئی امت نہیں بنائی اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں دن قیامت دے اساں سارے تو پیچھے آئے ہیں نا دن قیامت دے سب تو پہلے ساری امتاں پیچھے کھڑیاں ہو سن اللہ بڑا پیار کیتا ہے مصطفیٰ نال تے اس دی لاج رکھیو پیار دی وجہ کر کے اللہ فرمائے گا ساریاں امتاں پیچھے کھڑی ہیں سب تو پہلے امت میرے محمد دی جنت جائے گی کتنا اللہ عزت کرندا ٹھڈے دل نال سوچو ایک تا گل ہور سن لو تے گل ختم ہے جی اللہ کرے ساڈے اندر مصطفیٰ دی عزت پیدا ہو جائے دیہ قیامت دے ترہ بڑی لگنی ہے ہر مولوی کول پوچھو اللہ تش پیاس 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 1,24,000 نبیاں دیاں امتیں میدان معاشر چن انہاں نوں ترہ تے پیاس لگی کھلی ہے تے کسے نبی کول نہیں اپنی امت نوں پانی پیواون دا انتظام کوئی نہیں تے اللہ دے بندیا اللہ نے مصطفیٰ دی وجہ کر کے تیرا کتنا حیا کیتا ہے تیرے واسطے تا میدان معاشر چی حوض کوثر بنا دیتا اجیں بے قدری کریں نا اس مصطفیٰ دی اجیں نہیں رب نو خوش کریں دا او 1,24,000 پیغمبر کم و بیش تڑپ دے کھڑے نے امت تڑپ دی کھڑی ہے کسے دے کولوں اپنی امت نو پانی پیوان دے انتظام ہی نہیں تے اللہ دے رسول نو اللہ فرمایا سونا تینوں میں شرمسار نہیں کریندا میں دہ قیامت دے تیری امت واسطے حوض کوثر پانی دا انتظام کر دینا اللہ دے رسول فرمایا اتنے پیالے نو تھے جویں اسمان دے ستارے نے اتنے پیالے رکھے پے نے تے آؤ ہن تک کچھ سانو خوف کرنا چاہیے اس مصطفیٰ تے اعتماد کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے اس رسول اللہ دے طریقے تے زندگی گزارنی چاہیے کہ نہیں چاہیے اس رسول اللہ نو نظر انداز کرنا چاہیے کہ نہیں چاہیے میرے بھائیو آؤ یہ دعوت ہے باقی فرقے پارٹیاں لڑائیاں جھگڑے کرندے مر ویسائیں دیں قیامت دے ایک شاید حساب ہو سی اللہ تیرا میرا حساب آسان فرمائے اور مالک کائنات سانو دنیا تے سونے مصطفیٰ دا تابعدار بنا دے اور دہ قیامت دے اپنے سونی جنت دا حقدار بنا دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین